ڈاؤن۔ ایہہ کڑی ساڈے پنڈ دی نہیں لگدی، نہ ایہنوں کتے ایتھے ویکھیا کدی۔ بیٹھی ساڈے کھیتاں چ آن کے، مینوں لگدا گھروں دوڑ کے آئی آ۔ کڑی تاں سوہنی سنکھی آ، پڑھی لکھی لگدی آ۔ چل ڈاؤن، ایہناں نال پیار محبت دی گل کردے آں۔ جے تے ایہنے گالاں کڈھیاں تے پنڈ نوں چھوٹ لا لاں گے، تے جے ایہنے گالاں نہ کڈھیاں، فیر کہواں گے ساڈی گل بن گئی آ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہائے میں مر گئی، ایہہ آواز تیرے وچوں آ رہی سی۔ میں تے تینوں ویکھ کے ڈر گئی۔ میں کہیا پتا نہیں کھیتاں چ کوئی بلا نکل کے آ گیا۔ میں بلا نہیں جی، میں شیر آں۔ اوہ وکھری گل آ جے میں شیراں نالوں 1 فٹ چھوٹا رہ گیا واں۔ تسیں کون ہو جی تے کتھوں آئے ہو تے تہاڈا نام کی آ جی؟ ایڈی پچھ پرتیت کر رہیا توں، میرا شناختی کارڈ بنوانا اے؟ نہیں جی، میں ایہہ پچھنا چاہندا سی جی، تہانوں کدی ایس پنڈ چ دیکھیا نہیں گا، نہ کتے آئے گیاں، تے میں تاں تہانوں پچھنا چاہندا سی جی، کی مسئلہ، خیر پریشانی کی بنی، تسیں ایتھے بیٹھے ہو؟ جی میں بے سہارا عورت آں تے بیماری دی ماری آں، بس ایویں بس مجبوریاں نوں نکل آئی آں۔ سہارا تاں تہاڈے کول آ جی، تسیں نگاہ تاں مارو اک دفعہ میرے ول جی، تہانوں کوئی پریشانی نہیں ہوندی جی۔ کاکا، جڈا کو توں ہیگا اے نا، تیرے ول نگاہ مارن دی لوڑ کوئی نہیں، موڑھے جڈا لگنا توں مینوں۔ تسیں بیمار ہو جی؟ ہاں، میں بہت بیمار آں۔ میں تہانوں دوائی لیا داں گا جی، پریشان ہون دی کیہڑی لوڑ اے تہانوں؟ تسیں سچی مینوں دوائی لے کے دوگے؟ ہاں جی۔ میرا علاج کراؤ گے؟ ہاں جی، ڈاکٹر میرا واقف آ جی اک۔ ٹھیک آ، اگر تسیں میرے تے میری زندگی تے احسان کرو گے۔ ہاں جی۔ تے میں تہاڈے نال ویاہ کرا لاں گی۔ ویاہ جی؟ ہاں جی، تہاڈے نال ویاہ کرا لاں گی۔ دیکھ لو جی، علاج توں بعد تسیں مکر نہ جائیو۔ نہیں، میں نہیں مکردی، تسیں مینوں دھوکا نہ دیو۔ میرے تے اگے پچھے ویسے وی کوئی نہیں ہیگا۔ میرا وی ویاہ نہیں ہویا جی ہجے ہیگا، میں کاہتے تہانوں دھوکا دینا جی؟ میری زندگی بدل جانی آ جی جدوں میرا ویاہ ہو گیا۔ ٹھیک آ، تے کتھوں تسیں مینوں ڈاکٹر تے لے کے جاؤ گے؟ میں تہانوں ہنے ہی لے جاندا جی، دیر آپاں کاہدے لاؤنی آ جی؟ لے آؤ۔ آؤ تسیں۔ مینوں سردی وی لگ رہی، بخار وی بہت۔ آؤ جی، پٹھے اسیں وڈھاں گے کل نوں آن کے۔ آہ پئے آ داتی تے کپڑا، آ جاؤ تسیں۔ ڈون کدے نال تریا جان ڈیا؟ ہیں؟ ڈون اگے اگے، کڑی پچھے پچھے۔ کڑی تاں واہوا ہی سوہنی اے۔ ڈون دے تاں خاندان دے وچ ایداں دی کوئی کڑی نہیں ہیگی۔ نہ ایہہ ساڈے پنڈ دی لگن ڈئی اے۔ ایہہ چودھریاں دی وی نہیں ہیگی۔ کڑی ہے کون؟ تے ڈون نال کی کرن ڈئی اے؟ او ڈون اوئے! او گل سن۔ کی گل آ؟ اورے تاں آ۔ توں آیا ایدھر؟ اورے آ، گل سن۔ تیری گھر دے نہیں سندے، میں سننی اے۔ او سلام دعا تاں لیا کر۔ السلام علیکم مونہوں بولی دا ہوندا وا۔ میں جدوں اوتھے لگا سی، توں لنگھ کاہتوں گیا کولوں؟ کیوں، کی ہویا؟ نہیں، دیکھی دا نہیں ہوندا کہ تیرے یار آں، دوست آں، آواز تاں مار توں۔ کیوں، آواز کاہدے میں مارنی تینوں؟ آہ کڑی کون؟ او چل دفع ہو، توں کون ہوندا ساڈا راہ ڈک کے پچھن والا؟ او چل اپنا مونہہ پرے کر، کڑی ول کی غور غور نال ویکھی جان ڈیا میں، ہیں؟ اوئے اوہ بیمار آ تے کمزور دل آ، تیرا مونہہ ویکھ کے آ نا اوہنوں گھبرا نہ پے جاوے۔ سانوں پچھن ڈیا کون آ کڑی۔ او رک، گل تاں سن، تری جان ڈیا واں۔ محترمہ، تسیں دس دیو کون ہو تسیں، کی نام آ تہاڈا، کیہدے لئی مہمان آئے تسیں، تسیں تاں دسو۔ میں سخت بیمار آں تے میری زندگی دا کوئی پتا نہیں، تے میں ایہنوں آکھیا میرا علاج کروا دے، جے میں ٹھیک ہو گئی تے میں تیرے نال ویاہ کر لاں گی، تے ایہہ مینوں ڈاکٹر تے لے کے جا رہیا۔ او بی بی، توں ایہدے وچ کی دیکھ لیا وا؟ ایہہ کوئی پنڈ دا زمیندار آ؟ اوہ کچھ وی نہیں ہیگا ایہہ۔ ایہہ ڈنگراں نوں پٹھے پُٹھے پا دیندا وا، اوہ ایہنوں روٹی روٹی پا دیندے آ۔ توں ایہدے مگر کتھے لگ گئی آ؟ ایہنے تیرا کی علاج کراؤنا؟ میں ایہدے چ کی دیکھنا دکھانا؟ میں تے بیمار تے بے سہارا واں۔ میرا جیہڑا علاج کرائے گا، میں اوہدے نال ویاہ کر لاں گی۔ جے ایہہ گل آ تے توں میرا علاج کرا دے، میں تیرے نال ویاہ کر لاں گی۔ او بی بی، او تیرا خانہ خراب ہووے اوئے، تیرا ککھ نہ روے اوئے۔ او توں آہ کالے جیہے حبشی جیہے چ کی دیکھ لیا وا، ہیں؟ او تینوں ایہنوں ویکھ کے الٹی نہیں آئی؟ تیرا دل نہیں خراب ہویا ہیگا؟ توں کہن ڈئی آ ایہہ میرا علاج کراوے تاں میرا ویاہ ہو جاؤگا ایہدے نال۔ او چائنا دے کھڈونے، تینوں کتھے پتا لگنا وا ایہناں کماں دا؟ تینوں تاں آپ چکر آؤن ڈیا، جتی پٹھی پا کے پھرن ڈیا۔ تیرا علاج کراؤنا واں میں۔ او میری جتی آ، میں جنج مرضی پاواں، توں کون ہوندا؟ ماما لگدا توں؟ ایدھر نوں ہو۔ کی ایدھر نوں ہو؟ ایڈا سوہنا توں رہندا نہیں گا کتے۔ اوہدا علاج کراؤن میں جا رہیا واں۔ ایہدے کول کجھ وی نہیں ہیگا، بھکھا ننگا وا۔ آپ ڈاکٹر کول، آپ ڈسپنسری توں دوائی لیندا، ایہنے کسے نوں کی دکھاؤنا؟ میں تینوں اچھے ہسپتال چ دکھاؤں گا، اچھے ڈاکٹر کول دکھاؤنا واں۔ چل آ میرے نال۔ توں کیہنوں دکھا سکدا اے؟ توں آپ حکیم نوں کسے نوں دکھا، تیرا رنگ چٹا ہووے۔ اوئے کریلے ٹائپ، اینوں۔ کریلے ٹائپ، توں بڑا سوہنا ہیگا، چل پرے وڑ۔ او توں ایڈا نہ اِملی بندہ بن جا، میں تینوں دساں۔ او ایدھر ہو۔ بی بی، توں کیہدے مگر لگ گئی آ؟ جے کسے نے اچی جگہ تے دوائی رکھ گئی، تینوں کون لیا کے دؤگا؟ ایہہ تاں ہے ای ایداں دا وا۔ نالے میری گل سن، ایہنے تینوں بچیاں دے ڈاکٹر کول لے جانا وا، ایہنے ٹیکے ٹوکے تیرے لواؤنے ای نہیں ہیگے، مٹھی گولی دئی جانی تینوں کھان لئی۔ او لک دے سرہانے، او کیہڑے مشورے دئی جان ڈیا اوہنوں اوئے؟ او تینوں، توں کسے ڈاکٹر کول پورا ہونا وا توں؟ او میرا ڈاکٹر یار آ، میں اوہ کول علاج کراؤں گا ایہدا۔ اوئے ہومیوپیتھک دے بوٹے، علاج کرائیں گا تاں پر راہو، میں آپے کرا لاں گا۔ اوئے بیٹھا رہ، ایہہ نہ ہووے تیری وی لاش ایتھے بن جاوے۔ اوئے گل سن میری، برف دی پٹی، سائیڈ تے ہو۔ اوئے اِملی بندہ بن جا، میں تینوں دساں۔ او توں تاں پورا بنیا نہیں، مینوں کاہتوں کہی جانا ایں؟ پوری ہو۔ اوئے میری گل سن لو۔ چل جا۔ آ توں، میں تیری دوائی لے کے دینا تینوں۔ اوئے اِملی، تیرا ککھ نہ روے، میں تینوں چھڈنا نہیں گا، توں جو مرضی کر لے، جتھے مرضی دوڑ لا، میں نہیں تینوں چھڈنا، میں تیرے مگر ای آؤنا۔ توں کہندا کڑی دا علاج کراؤنا وا، ایہہ مسیں مسیں مینوں لبھی سیگی، کھوہ کے دوڑ گیا۔ اگے اوہ کہندا توں پٹھی جتی پائی آ، میں پاؤندا ای آ۔ آ جاؤ جی، آ جاؤ۔ آہی اے ڈاکٹر صاحب، ایتھے رہندے آ۔ ڈاکٹر صاحب! او کیہڑا اے؟ او ڈاکٹر صاحب! اوئے اک منٹ آؤنا بھائی۔ کاہدا رولا پیا آ؟ او میں برباد ہو گیا۔ سری تلے ساہ لوو یار۔ ڈاکٹر صاحب، مریض آیا وا۔ اوئے ایتھے منجی تے بیٹھو دھپے، میں آؤنا۔ آ جاؤ جی، آ جاؤ، ایتھے بیٹھو تسی۔ میں آپ علاج کراؤنا تہاڈا، بیٹھو۔ آہ ڈاکٹر صاحب ایدھروں فارغ ہو لین، مڑ کے اللہ خیر کیتا اوہناں نے مریض ای چیک کرنا۔ فیر تاں میں دسدا نا ہن، آ گیا نا تیرے مگر میں۔ اوئے اِملی اوئے، باز آ جا، ایتھے قتل و غارت ہو جانی آ۔ تے ایس کڑی نال ویاہ کراؤں گا تے میں کراؤں گا۔ اوئے غریب چودھری دے چھوٹے جیہے حقے، انسان بن، سن لیا؟ او توں ایہدا خرچہ افورڈ کر لیں گا؟ لعنتی جیہا، توں ایہدے نال ویاہ کراؤنا وا۔ پت، ایہدے نال ویاہ جگرے والا بندہ کرا سکدا وا، خرچیاں والا۔ جا اوتھوں میری پیلی دے وچوں ساگ پٹ کے لے جا، 15 دن سکون نال گھر بہہ کے کھا، کم کرن دی وی کوئی لوڑ نہیں۔ تینوں میں کنک ہور دے دوں گا۔ چل جا۔ تسی فکر نہ کرو جی، آہ ڈاکٹر صاحب جداں فارغ ہوندے آ، میں تہانوں ہنے چیک کراؤنا ایہناں کولوں۔ پتا تاں لگے تہانوں بیماری ہے کی آ۔ او تسی آپس چ کاہتوں لڑی جا رہے آ؟ میں تہانوں پہلے وی کہیا اے، جیہڑا تہاڈے دوہاں چ میرا علاج کروائے گا، میں اوہدے نال ویاہ کر لاں گی۔ آپس چ کیوں لڑدے او تسی؟ او تسی فکر ای نہ کرو سرکار، میں جو زندہ ہیگا واں، میں تہاڈا علاج کراواں گا، میں ای تہاڈے نال ویاہ کراں گا۔ آہ وٹے جیہے نال ویاہ کرا کے بھکھیاں مرنا وا۔ چل اوئے، ادھی رٹ دا رولا ہوندا۔ چل۔ اوئے، اوئے املی اوئے۔ ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب فیصلہ کرو گے۔ کی حال آ؟ ہاں جی۔ ٹھیک او؟ اچھا، اچھا، کڑی کون آ بئی؟ ہیں؟ ایہہ ڈاکٹر صاحب میرے نال آئی آ، بیمار آ تے ایہدا علاج کراؤنا وا۔ اچھا، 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 تیری منگیتر لگدی آ۔ تے ڈان لگدا تیری بھین آ چھوٹی۔ ہیں؟ او توں بے فکر ہو جا، میری گل سن لو، ایتھے بہہ جا میرے کول۔ بے فکر ہو جا، میں اس قسم دا ایہدا علاج کراں گا، توں یاد کریں گا تے کوئی علاج ہویا وا۔ ہاں۔ او ڈاکٹر، او مائیک تے بہہ کے عارف لوہار دے گانے گاؤن والیا، اوئے میری بھین نہیں، املی دی بھین آ۔ ہیں؟ تے ایس کڑی نال ویاہ میں کراؤنا وا۔ اوئے بکواس نہ کر، کڈا تیرا ساہیوال دے دوانے جڈا سر وا، میں اٹ مار کے پاڑ دینا دوانا سارے دا سارا ای۔ لعنتی جیہا۔ او ڈاکٹر صاحب، آہ کڑی بیمار ہیگی آ، تسی ایہدا علاج کرو۔ ایہنے کہیا سی اگر میں ٹھیک ہو گئی تے میں تیرے نال ویاہ کراؤں گی۔ تیرے دوائی تے جنے وی پیسے لگن گے میں لاؤں گا۔ تسی ایہنوں علاج کرو ایہدا، ٹھیک کرو ایہنوں۔ نہیں ڈاکٹر صاحب، ایس کڑی نے میرے نال وعدہ کیتا سیگا، میرا توں علاج کرائیں گا تے تیرے نال ویاہ میں کرواواں گی۔ تیرے نال اوہنے وعدہ کیتا ہونا کہ تینوں چیز لے کے دؤں گی، توں بھل گیا۔ ڈاکٹر صاحب، ایہی گل ایہنے مینوں کہی آ، کہندی میرا علاج کرا دیو، میں تیرے نال ویاہ کرا لؤں گی۔ کیوں بئی، ایہہ جو کہہ رہیا کاکی، صحیح کہہ رہیا؟ ہاں جی ڈاکٹر صاحب، ایہہ صحیح کہہ رہے نیں۔ میں ایہی کہیا اے کہ میں بیمار آں تے لاوارث آں، میرے اگے پچھے کوئی نہیں۔ جیہڑا میرا علاج کرائے گا، میں اوہدے نال ویاہ کر لاں گی۔ اوئے چپ کر جا تے منہ بند کر لے، تینوں میں دسدا۔ کن کھول کے میری گل سن لو۔ اس کڑی دا مینوں چیک اپ تاں کرن دیو۔ تہانوں مرض کی اے، اوہدا علاج کاہدا کرنا؟ تسی دوویں جنے نا منہ اودھر نوں کرو، چلو۔ ڈاکٹر، سانوں بیوقوف نہ بنا۔ میں غیرت مند آں، بے غیرت نہیں ہیگا۔ ایس بندے دا منہ این کرا، چل این منہ کر۔ ہن میرے سامنے علاج کرو ایہدا۔ تے تیرے سامنے علاج کاہتوں کرو؟ ڈاکٹر صاحب، گل جیہڑی صحیح ہیگی آ، ایہہ غیرت مند ہے یا نہیں ہے، ایہہ لبھی مینوں آ، میں ایہدا علاج کراؤن ڈیا واں، پیسے وی میں لاؤنے، ویاہ میرے نال کراؤ ایہدا۔ کیوں، تینوں قسمت پوڑی چوں لبھی آ؟ ایدھر ویکھو ڈاکٹر صاحب، صبح صبح مجھاں نوں ٹوتھ پیسٹ کراؤن والے تے میرا علاج کرنا۔ تے نالے ایہہ گل صحیح اے، میں ایہناں نوں کہیا اے کہ جیہڑا میرا علاج کرائے گا، میں اوہناں نال ویاہ کر لاں گی۔ صدقے جاواں، تسیں تے میرے منہ دی گل کھوہ لئی اے۔ اوئے تے انپڑھ جاہل نیں، ایہناں نوں ایہہ نئیں پتا سر درد دی گولی کتھوں لبھنی آ۔ اوئے آہ پڑھیا لکھیا بندہ، اوہ چھ واری میٹرک چوں فیل ہویا تے فیر کتے جا کے ڈگری ملی اے مینوں، ہیں؟ اوئے نس جا اوئے، او میریاں نظراں توں دور ہو جاؤ، کتیاں دی صلح کرا کے چاہ تے رس کھان والیو۔ بھج جاؤ، ایہدا علاج وی میں کراں گا تے ایہدے نال ویاہ وی میں ای کراں گا۔ او ڈاکٹر، ایتھے قتل عام ہوئے گا تے نالے خون دیاں ندیاں چل جاؤ گیاں۔ ایہدے نال ویاہ میں کراواں گا۔ اوئے ڈھڈ چ پھرن والے وٹ، تیرے کول تاں ماما کھالا پار نئیں ہونا، توں ایہدے نال ویاہ کرائیں گا؟ اوئے چھپڑ دے ڈڈو، اوئے او توں اک اچار دی پھاڑی نال دو روٹیاں کھان والیو، او تسیں ایہدے نال ویاہ کرنے؟ دفع ہو جا توں، ایہدے نال ویاہ میں کراں گا۔ او بس کر او ڈاک ڈارا، توں ویاہ کریں گا؟ ایہدے نال ویاہ میں کروں گا، ایہدے نال گل ہوئی اے میری۔ تسیں دونے کنج ویاہ کراؤ گے؟ ایہہ لبھی تاں مینوں آ۔ اوئے جی اوئے اچار والے مرتبان، توں وی وچ حصے دار آ۔ گل سن لے ڈاک ڈارا، جے گل ایداں نئیں نا مکنی ہیگی تے گل کتے ہور جا کے مکوگی۔ ساڈے پنڈ دا کونسلر ہیگا وا گاما بی اے، ہر فیصلہ اوہدے کول ہوندا وا۔ جے تہانوں ساریاں نوں منظور آ تے میرے نال چلو، اوتھے فیصلہ کراں گے کون ایہدے نال ویاہ کرے گا۔ چل جانے آں، اسیں کیہڑا ڈردے آں گامے بی اے کولوں آ۔ آؤ میرے نال۔ چلو، چلو۔ منظور آ؟ منظور آ، مینوں منظور آ۔ آ جاؤ۔ لگ جاندا پتا۔ آ جا کڑیے۔ فیصلہ کیہدے حق چ کردا وا۔ ایتکی الیکشن جت کے وی سانوں کوئی فائدہ نئیں ہویا یار، سمجھ نئیں آؤن ڈئی۔ سویر دا کوئی بندہ وی نئیں وڑیا، نہ کسے نے سلام ای کیتا اے، ہیں؟ ایہہ تے شکر اللہ دا، دھپ تاں اج نکلی آ۔ تے تھوڑا تھوڑا سیکا لگ جائے گا، اچھی گل آ۔ اوئے آہ کدھر دوڑے آؤن ڈئے، کون آ ایہہ؟ تے فیصلہ ہوئے گا، اوہ بیٹھے کونسلر۔ دیکھ لینے آں فیصلہ تیرا۔ ایڈا ویاہ میرے نال ای ہوؤ گا ایہدا۔ دیکھدے آں، کوئی نئیں۔ اوئے ایہناں نے کدھر دوڑ لائی آ؟ اوئے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، بیٹھو آرام نال۔ کی گل آ، ساہ چڑھے تہانوں، ہیں؟ چودھری صاحب، ایتھے گل ہو کے رہنی اج۔ گل دیکھ لینے آں۔ سلام دور جی۔ السلام علیکم جی۔ اوہو، صدقے جاواں، اج تے ساڈیاں باہواں چ ای آ گئے او۔ چاہ منگاواں کہ نال مٹھیائی منگاواں؟ کی کھانا چاہندے او تسیں؟ بیٹھ جاؤ، حکم کرو، کدھر آئے او؟ او کونسلر صاحب، دھیان دے نال۔ او تسیں پچھلا الیکشن وی انج ای ہارے او، اپنیاں حرکتاں سدھیاں کرو۔ اوہدے لئی چاہ منگائی جان، چاہ ساڈے لئی منگاؤ، نال اوتھے کرساں دا پیکٹ منگاؤ، بچہ وا کھاؤ گا۔ او چودھری صاحب، سانوں وی کوئی پچھ دس لو، اسیں وی تہاڈے پنڈ دے ووٹر آں۔ نکے جیہے۔ نکے جیہے، ادھی ووٹ پاؤندا، بکواس کری جان ڈیا۔ جی کونسلر صاحب، اسیں تہاڈے کول عرضی لے کے آئے آں جناب۔ او کاکا، او چاہ نوں رون ڈیا، اوئے باہر کھال چلن ڈیا، اوتھے دوویں گوڈے مودھے مار کے نا تے منہ چ پانی کافی سارا بھر کے کر، تیرے اندر دی کالک باہر آوے۔ واری واری دسو مینوں کی مسئلہ کی اے تہاڈا۔ اے ڈاکٹر، توں دس پہلاں کی گل ہوئی اے؟ او چودھری صاحب، تہانوں تے پتا ای اے تے میں اپنے ولوں اج کل ڈاکٹر آں، بلکہ تہانوں پتا میں کڈا قابل ڈاکٹر آں۔ ایہہ کڑی میرے کول آئی اے تے آ کے ایہنے مینوں کہیا تے میرا علاج کرو تے میں تہاڈے نال ویاہ کر لاں گی، تے میں پکا ہو گیا۔ کونسلر صاحب، آہ ڈاکٹر نوں کی پچھدے او تسیں؟ سب توں پہلے ایہہ کڑی میرے کول آئی سی، ایہنے مینوں کہیا سی میرا علاج کرا دے تے میں تیرے نال ویاہ کرواواں گی۔ تے راہ چ ایہہ کالی نھیری مینوں ٹکر گیا تے ایہنے اپنے نال ایس کڑی نوں کر لیا۔ اپنی بک بک کری جاؤ گے کہ چودھری صاحب نال، اپنا کونسلر صاحب نوں گل دسو گے؟ کونسلر صاحب، مڑ کے مینوں ملی آ۔ لاٹو جیہے کول میں لے تاں لئی سی، اگے اوہ مینوں ڈاکٹر نحش ٹکر گیا۔ ایہہ اتوں کہن ڈیا میں تیرا علاج کرا کے تے ویاہ میں کراؤں گا۔ آہ کونسلر صاحب، آہ ڈاکٹر جیہڑا نا، ایہدیاں ڈگریاں ڈگریاں جھوٹیاں وا۔ ایہدے نال ویاہ میں کراؤنا، مینوں لبھی آ۔ چپ کرو وے، تسیں کی آپس چ رولا پایا اے؟ کونسلر صاحب، تہانوں میں دسدی آں۔ ایہناں نوں تاں میں دسیا، اک واری تہانوں وی دس دینی آں۔ میں ایہناں نوں کہیا اے کہ جیہڑا میرے علاج دا مکمل خرچہ چکے گا نا، میں اوہدے نال ویاہ کراں گی۔ صدقے جاواں مٹیارے، اوہ ایہہ تے گل کر کے توں میرے سینے چ ٹھنڈ ای پا تی آ۔ اوہ تینوں اس گل دا پتا نئیں، اوہ ساریاں جائیداداں، زمیناں، اوہ مال ڈنگر، اوہ کیہدا اے؟ ایہہ سارا ساڈا اے۔ اوہ تیرا علاج وی میں کراواں گا تے تیرے نال ویاہ وی میں ای کراواں گا۔ او چلو فقریو، او چلو بھجو ایتھوں۔ شیر لگا ایں شیر، اینیاں جائیداداں رقبیاں دا مالک۔ تے ٹھیک آ، میں ویاہ تیرے نال ای کراواں گی۔ اوئے چال باز تے دھوکے باز عورتے، سب توں پہلے توں وعدہ میرے نال کیتا سی، توں میرا علاج کرواویں گا تے میں تیرے نال ویاہ کرواواں گی۔ توں میرے نال چنگا نئیں کیتا ہیگا۔ او بس کر، مرے ددھ والی کین ہوندی۔ اگوں گل میرے نال ہوئی سی، ایہدے نال ویاہ میں کراؤں گا۔ او میری گل سن لو، آہ میرے ڈنڈ دیکھدے او نا، تے میرا گھسن دیکھدے او نا، تے میں تہانوں گھسن اک اک مارنا تے تہانوں میں اشتہار بنا دینا۔ تہانوں میرا پتا نئیں ہیگا، میری طاقت دا اندازہ نئیں ہیگا۔ میں ڈاکٹر نئیں ہیگا، میں ڈنگراں دا ڈنگر ہوناں تے چنگیاں دا چنگا ہوناں۔ باقی رہی اس کڑی دی گل، اس کڑی نال ویاہ کراں گا میں، تے تہانوں پتا نہیں ہیگا، تے میں عورت دی خاطر قتل وی کر دیاں گا چودھری صاحب۔ اوئے میری گل سن لو تنے جنے کن کھول کے، تسیں جے تناں نے وی اس کڑی ول دیکھیا نا، میں تہاڈیاں تناں دیاں اکھاں کڈھاں گا تے تہاڈے دماغ دے وچ فیر وی ماراں گا تے تہانوں میں فصلاں چ سٹ دینا، تہانوں میں دسدا نا۔ میری گل سن لو، دڑک لاؤ تو، چلو بھجو، ایہدے نال ویاہ صرف میں کراں گا۔ کیوں کڑیے، تیرا کی فیصلہ اے؟ فیصلہ کی اے؟ میری اک شرط آ۔ اوہ کیہڑی شرط؟ شرط ایہہ وا کہ میں روڈ تے دوڑ لاواں گی، جیہڑا بھج کے پہلے مینوں پھڑ لے گا، میں اوہدے نال ویاہ کراں گی۔ تہانوں منظور اے؟ مینوں تے منظور اے۔ کیوں اوئے، تہانوں منظور اے؟ ہاں جی، سانوں تے قبول اے جی تہاڈا فیصلہ۔ ہاں جی، ہاں جی، سانوں وی منظور آ جی۔ منظور آ چودھری صاحب، جیہڑا تسیں فیصلہ سنایا۔ ہاں۔ ایہنوں تاں ویسے ای ساہ چڑھدا وا، ایہہ تے چھوٹے چھوٹے قدم آ جی۔ ہاں۔ تہاڈے کول ویسے نہیں پھڑی جانی۔ ہاں۔ ایہہ میرے کول پھڑی جانی، میں ای ویاہ کروں گا ایہدے نال۔ توں کیوں پھڑی جانی؟ کداں پھڑیں گا توں؟ سپیڈ میری آ، میں دوڑ چ فرسٹ واں۔ او توں خرگوش پھڑن والا کتا اے، تیری سپیڈ بہتی اے؟ ایہہ پنیاں لوہے دیاں، او جانا میں۔ پنیاں تینوں میں دوڑ۔ لگ جائے گا پتا، لگ جائے گا پتا کیہڑا بازی جتدا۔ توں تاں سڑک تے ایداں دوڑنا، کسے نے چوکا ماریا وا۔ آؤ جی۔ آؤ۔ آ جاؤ فیر، مینوں پھڑ کے دکھاؤ۔ آیو، آیو۔ آ گیا، میں آ گیا۔ اوئے مر گیا میں۔ اوئے، او رک کے سانوں دس تے جا۔ او توں کون آ؟ او تیرا ناں کی آ؟ اوئے املی، او پچھ اوئے توں کون آ؟ او بی بی، او بی بی، تیرا ستیاناس تیرا، او تیرا خانہ خراب، تیرا بیڑا غرق ہو جائے تیرا۔ او سانوں دڑا دڑا کے ساڈے منہ چ پھیپھڑے لے آندے آ، مریں توں ایداں دی۔ او توں تاں کہندی سی میں بیمار واں، توں تاں چنگی بھلی تندرست واں، نشے جئیے۔ او سانوں چنگے بھلے تندرستاں نوں توں دڑا دڑا کے بیمار کر سٹیا۔ اوئے، اوئے، او بی بی، او توں جت گئی، اسیں ہار گئے آں۔ او رک تاں جا، او توں ہے کون؟ او، میں مر گیا۔ او بی بی، او دڑا دڑا کے او مینوں ساہ چڑھا چھڈیا۔ او توں سانوں دس تاں دے، او توں کون آ؟ مینوں تاں لگدا توں باہرلی کوئی چیز آ۔ میرا ناں اے دنیا، تے اج تک کوئی دنیا نوں پھڑ نہیں سکیا۔ اس دنیا وچ اج تک کسے نوں سمجھ نہیں آئی تے نہ آؤنی اے۔ دنیا بہت تیز اے، ایہنوں پھڑن والا تھک ہار کے آخر بہہ ای جاندا اے۔ تے اس گل نوں سمجھ لو۔